علی ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب المیزان۔ اے مالک کائنات، سنگیاں ساتھیاں بیلیاں دی سالانہ نوکری سالانہ حاضری اپنی عظیم بارگاہ وچ قبول و منظور فرما۔ عصر تو لے کے رات 9-10 بجے تک لنگر دا وسیع سلسلہ رہا، اس تو بعد ذکر مصطفیٰ دی محفل ہوئی۔ مالک کائنات قبول و منظور فرما تے اس دا بہترین اجر و ثواب عطا فرما۔ سارا ثواب اہل خانہ دے جتنے بھی عائز و اقربا دے سالے ثواب واسطے اہتمام کیتا گیا، انہاں دے رون پیش کرنے قبول و منظور فرما۔ سرکار دی نگاہ دے صدقے، اولیاء کاملین دے صدقے، صحابہ کرام دے صدقے، اہل بیت اطہار دے صدقے، سب دے درجات نوں برکتاں تے بلندیاں عطا فرما۔ اے مالک کائنات، اے خالق ارض و سما، کلی بیماراں نوں شفاء کاملہ عاجلہ مشفع نصیب فرما۔ اے مالک کائنات، کلی بیماراں نوں شفاء کاملہ عاجلہ مشفع نصیب فرما۔ سب دی اندرونی، بیرونی، روحانی، جسمانی بیماریاں نوں ختم فرما۔ اے مالک کائنات، پیر طریقت راہبر شریعت قبلہ پیر خضر حیات صاحب نوں شفا والی، تندرستی والی، لمبی عمر عطا فرما۔ انہاں دا سایہ ساڈے سراں تے سترہ قائم اور دائم فرما۔ اے مالک کائنات، خصوص بالخصوص بھائی ظہیر عباس فریدی صاحب نوں شفا والی، تندرستی والی، لمبی عمر عطا فرما۔ گردے دے اس مرض تو، اس درد تو مالک کائنات، سرکار مدینہ علیہ الصلوۃ والسلام دے ذکر دے صدقے، آقا علیہ الصلوۃ والسلام دی پاک بارگاہ دی نوکری دے صدقے مالک کائنات ختم فرما، مہربانی فرما۔ جنہیں بھی سنگی ساتھی شروع تو لے کے آخر تک محفل پاک دے اندر بیٹھے رہے، مالک کائنات سب دے نیک دلی مقاصد حسنا نو پورا فرما۔ بھائی پرویز صاحب دے حال تے خصوصی کرم نوازیاں دا مسلسل نزول فرما۔ انہاں دے گھر تے اولاد تے ہر طرح دے معاملات زندگی دے اندر اپنی رحمتاں دے نزول فرما۔ دشمن دے شر تو، شیطان دے شر تو، حسد دے شر تو پناہ عطا فرما۔ اے مالک کائنات، نظر بد تو محفوظ فرما۔ رزق حلال دے اندر مزید برکتاں وسعتاں عطا فرما۔ اس تو ود کے اگلے سال ذکر مصطفیٰ واسطے اہتمام کرنے دی توفیق عطا فرما۔ اے مالک کائنات، خالق ارض و سما، بے اولاداں نوں نیک صالح نورینہ اولاد عطا فرما۔ خالق کائنات، سب دے رزق دے اندر برکتاں عطا فرما۔ اج بیت اللہ دی سعادت اور روضہ رسول دی حاضری عطا فرما۔ اے خالق ارض و سما، جو مانگ چکے تو عطا کر، نہیں مانگ سکے تو دین دا ارادہ رکھنا ہے، بن منگیاں عطا فرما۔ اے مالک کائنات، سب نو قدم قدم تے کروڑاں برکتاں، نعمتاں، عزتاں، عرفتاں، رافتاں عطا فرما۔ یا حافظ و یا حفیظ، یا ناصر یا نصیر، فاللہ خیر حافظ و هو ارحم الراحمین، فاللہ خیر حافظ و هو ارحم الراحمین، فاللہ خیر حافظ و هو ارحم الراحمین۔ وصلی اللہ تعالیٰ علی خیر خلقی محمد و علی و اجمعین برحمتک یا سونے دے منا یہ تے کمی رہندی یا اللہ، جڑا ہاتھ اٹھا کے بولے اونوں کدے کمی نہ آئے۔ جشن سونے دے منا یہ